فرمایا جیڑی عورت 4 کام کر لے گی کل قیامت دا دن ہوئے گا اللہ 8 دروازے کھول دیں گے جنت دے 8 دروازے کھل جان گے اللہ رب العالمین فرمان گے اوے دنیا دے اندر 4 کام کرن والی ہے اوے میری بندیے اوے میری بندیے اے جنت دے 8 دروازے کھلے نے جنہ دے اندر دل چاہندا ہے میری جنت دے اندر داخل ہو جا اج تینوں جنت دے اندر اللہ تو اللہ مقامات دیتے جان گے جنت دے اندر اللہ تو اللہ محلات دیتے جان گے اللہ اس عورت نو اعلان فرمان گے کیڑے کم میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے نمبر تے کم اے کرنا ہے اذا صلت المرأۃ خمسہا فرمایا جیڑی عورت 5 نمازاں ادا کرے گی 5 نمازاں نو پڑھن والی نمازاں نو ضائع نہیں کرن والی 5 نمازاں نو پڑھن والی ہوئے گی فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس عورت نو جنت دے 8 دروازے کھل جان گے پہلے نمبر تے کم اے کرنا ہے 5 نمازاں پڑھنیاں نے کھانا بنے نہ بنے نماز پہلے ہے کھانے اندر تاخیر ہو جائے لیکن نماز اندر تاخیر نہ ہو جائے اسی تے شیڈول یہ بنایا ہے جو اذان ہوئے تو جو کھانا لے آؤ نماز جان دیے چلی جائے لیکن کھانا ٹائم ہوتے ہوئے اسی کدے نہیں کیا نماز پہلے کھانا بعد اندر نہیں اسی نے کھانا پہلے لے آؤ نماز پڑھنی ہے پڑھو نہ پڑھنی نہ پڑھو سانو کھانا زیادہ محبوب ہے نہ کہنا دے لوگو جس طرح آپ نمازاں پڑھ دے ہو جس طرح تواڈے دلاں دے اندر اللہ رب العالمین دا ڈر ہے اسی طرح اپنی بیویاں نو بھی تبلیغ کریا کرو اپنی بیویاں نو بھی نماز دا حکم دیا کرو اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے بندہ نمازی ہوئے نمازاں پڑھدا ہوئے تے اپنی بیوی نو حکم نہ دیندا ہوئے کل قیامت دا دن ہوئے بیوی دا ہاتھ ہوئے تے خامدہ گریبان ہوئے اللہ دی عدالت اندر شکایتاں کرے اللہ آپ تے بڑیاں نمازاں پڑھدا رہا اللہ مینوں ہوئے نہ کدے نہیں سکھیا تو بھی نماز پڑھ لے تو بھی رب والا جا مینوں کدے نہیں سکھیا انہوں اپنے کھانے دی بڑی فکر ہوندی سی اپنے سوٹ بوٹ دی بڑی فکر ہوندی سی کوئی کم اندر تاخیر ہو جاندی میرے اتے ڈانٹ ڈپٹ کردا مینوں کدے نماز دا نہیں سکھیا نہ کہنا دے لوگو اس طرح نہیں کرنا دوسرے نمبر دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وسامت شہرہا رمضان المبارک دے روزے رکھن والی پہلے نمبر تے 5 نمازاں پڑھن والی دوسرے نمبر تے رمضان المبارک دے روزے رکھن والی رمضان المبارک دے روزے اے عورتاں دے کچھ ایسے دن نے جنہ دنہ دے اندر عورت روزہ نہیں رکھ سکتی ہے ایسے دن دی زندگی اندر آ گئے مثلاً کہ حیض دے دن ہے حیض دے دن اندر عورت روزے نہیں رکھ سکتی لیکن انہاں چھوڑے ہوئے روزیاں دی قضا انہاں دی قضا بعد دے اندر دے گی اپنے روزے مکمل کرے گی عورت جیڑی دودھ پلان والی اگر دودھ پلائے تے دودھ پلان دی وجہ دے نال انہوں کمزوری آ سکتی ہے روزہ دا مکمل نہیں ہو سکتا روزے دے اندر دشواری آ سکتی ہے انہوں اجازت ہے لیکن رمضان المبارک دے بعد جتنے روزے چھوڑے گی انہیں روزے بعد دے اندر رکھنے پہن گے یہ 2 کام ہو گئے تیسرے نمبر تے فرمایا وحافظت فرجہا جیڑی عورت اپنی شرمگاہ دی حفاظت کرے گی اپنے جناب والا چادر دی اپنی قمیض دی حفاظت کرے گی فرمایا اے جناب والا اے اپنے خامند واسطے ہی رکھے گی اپنے خامندہ حقوق اندر کسی بندے نو داخل نہیں ہون دے گی فرمایا ایسیاں عورتاں ہون گیاں جنہ عورتاں واسطے کل قیامت دے دن 8 دروازے کھل جان گے چوتھے نمبر تے فرمایا وَأَطَاعَتْ زَوْجَهَا تے اپنے خامند دی فرما بردار عزت کرن والی اپنے خامن دی عزت اندر فرما برداری اندر اپنی زندگی نو گزار چھڑیا اپنی زندگی نو ختم کر چھوڑیا کدے میرا خامد ناراض نہ ہوئے اوے میرے گھر والا میرے سردہ تاج میرے اتے ناراض نہ ہو جائے میں دنیا اندر مر مٹ سکنی ہاں لیکن اپنے خامد نو کدے ناراض نہیں کر سکنی ہاں کیوں جے اے ناراض ہو گیا اللہ میرے اتے لعنتاں کرے گا جے اے ناراض ہو گیا
گیا اللہ دے فرشتے میرے اتنے لعنتاں کرنگے، جے اے ناراض ہو گیا اللہ دے نیک بندے میرے اتنے لعنتاں کرنگے۔ میریاں ماواں بہنوں اس جناب والا جملے نو اپنے ذہن دے اندر بٹھا لو، ایک ماڑی جی نافرمانی اندر اللہ ساڈے اتنے لعنت کرے تے اس خاوند دا کی مقام ہوئے گا؟ جس ماڑی جی غلطی دے اتے اللہ دے فرشتے تواڈے اتنے لعنتاں کرنے، اس جناب والا مرد دا کتنا کو مقام ہوئے گا؟ مٹ جا خاوند دی فرما برداری دے اندر، اپنی خاوند دی فرما برداری دے اندر کل قیامت دا دن ہوئے گا جیدا خاوند او دے اتے راضی ہوئے گا اللہ انہوں جنت دے اندر داخلے نصیب کر دیں گے۔ اور ایسی عورت ایسی عورت ایسی عورت اوے ایسی عورت جیڑی اس حال اندر مر جائے، اس حال اندر مر جائے او دا خاوند او دے اتے ناراض ہے، او دا خاوند او دے اتے ناراض ہے۔ داخل النار اللہ ایسی عورت نو جہنم دے اندر داخل کرے گا۔ ساڑیاں غصے ناراضگیاں نہیں جاندیاں میں نہیں برداشت کر دی، میرا ایک بولے میں دو سنانی ہاں، اور دو بولے میں چار سنانی ہاں، نا اس طرح نہ کرو۔ اور میں والدین اگے بھی گزارش کراں گا، کائنات دے لوگو والدینو اپنیاں بیٹیاں دے گھر برباد نہ کریا کرو، اپنیاں بیٹیاں دی زندگیاں برباد نہ کریا کرو۔ کس طرح برباد نہ کریا کرو؟ ماڑا جیا جھگڑا ہو جائے اسی آنے بس مینوں کال کریں میریاں پہنچنیاں دیکھی نا بس دے گھر اندر لڑائی جھگڑا ہو جاندا ہے، اور قرآن نے بھی یہی کیا ہے اگر جھگڑا ہو جائے تے جھگڑا ہون دے باوجود خامند بیوی رل لے رہے ہیں، انہاں دا سلوک ہو رہا ہے، صلح ہو رہی ہے تے باپ نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے، بھائی نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے۔ اگر میاں بیوی اکٹھے ہو رہے ہیں تسی انہاں نو اکٹھے ہو لین دیو، کیوں زندگیاں برباد کر رہے ہو؟ اللہ دی قسمیں زندگیاں دیاں برباد ہو گئیاں، طلاقاں دے اوتے طلاقاں لے کر کے اسی جناب والا زندہ ہاں۔ ساڈے